ماباز محمد بخشا امیاں کون کرے رکھوالی تے بھائی بایاں دے امیاں تردی وڈال دے تے بھائی بایاں دیا باوا پتا سردار تاج محمد او یارو ماوا چھڑی آچھاوا او باپ تا سردار تاج محمد او یارو ماوا چھڑی آچھاوا دکھیے دی گل او میاں دکھیا خبر سجن جلان دے موت لے مارے اور حضور کی آپ تشریف فرمائے مولا علی کی بارگاہ سے دو شیر پیش کر رہے ہیں جی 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 جی